آپ کے سامنے بلا تخیر تشریف لاتے ہیں بلبل مدینہ مقرر ذیشان حضرت مولانا قاری بنیامین عابد صاحب۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ضرورت اسی اس بات دی کہ میں بڑی تفصیل نال گفتگو کردہ، لیکن شاید اللہ نے منظور نہیں۔ مولانا محمد منشا قادری صاحب بھی تشریف فرما نے، وہ بھی بڑی جلدی سے نے۔ مولانا عمران شریف صاحب بھی تشریف فرما نے، وہ بھی کہہ رہے ہیں کہ میں نے بہت جلدی ہے، میں جانا ہے۔ وہ علاقے دی نمائندگی دے لحاظ نال میں چند ایک باتاں تساں دوستاں دے گوش گزار کرنا چاہنا۔ ساتھیاں دا ہر دفعہ اعتراض یہی ہوندا ہے پورے علاقے دے اندر کہ جو تسی تقریر کردے ہی نہیں، لیکن مسئلہ اللہ والوں ایندا بن جاندا ہے جدو علماء دوسرے موجود ہون تے پھر میرا زیادہ وقت لگان نو یا لمبی تقریر کرن نو دل ہی نہیں کردا، کیونکہ میں لگا ہی رواں پیچھے علماء کرام جڑے آ کے بیٹھے نے منشا قادری صاحب وہ سمجھن گے بھی شاید انہاں نو آپ دا ہی فکر ہے، مولانا عمران شریف صاحب یہ سمجھن گے، تو میں یہ نہیں چاہتا۔ لیکن جڑا موضوع میرے ذمے لگایا گیا ہے میں بڑی تیزی نال بیان کراں گا تے اس سارے ہی موضوع تانوں دس کے تے گل ختم کراں گا۔ نحمدہ و نصلی علی رسولہ الکریم، اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ ساتھیاں نے میرے ذمے عنوان یہ لگایا ہے کہ بد نصیب عورتاں کون نے، کیڑیاں کیڑیاں عورتاں نے کہ جنہاں نو بد نصیب کیا جا سکتا ہے کہ اے بد نصیب عورت ہے۔ ساڈے معاشرے دے اندر اے سمجھا جاندا ہے کہ جدے گھر اندر نریاں تھیاں ہون او عورت بد نصیب ہے، یا جدے گھر اندر دولت نہ ہوئے او عورت بد نصیب ہے، یا جدے گھر اندر اولاد اونجی نہ ہوئے او بد نصیب ہے۔ حالانکہ یہ ساریاں باتاں غلط نے۔ ہن ایک عورت دے گھر اندر نریاں تھیاں نے، تھیاں دتیاں کنے نے؟ بولو، اللہ نے تھیاں دتیاں تے اللہ نے، تے بد نصیب عورت بیچاری کیویں ہو؟ دین والی ذات تے رب دی۔ ایک گھر اندر اللہ نے ایک عورت نو نہ بیٹی دیتی نہ بیٹا دیتا، اسی کہیے کہ اے عورت بد نصیب ہے۔ ہن بیٹا یا بیٹی تے انہوں اللہ نے نہیں دیتا، اے دے چوس بیچاری دا کی قصور ہے؟ اس بات تے انہوں بد نصیب اسی کیوں کہنے ہیں؟ او بد نصیب نہیں۔ بعد دفعہ انجھند ہے بندے تے آپ دے گناہاں دی شامت پہ جاتی، شادی ہوئی، شادی تو بعد بندے دا ایکسیڈنٹ ہو گیا، مسئلہ گھر اندر بن گیا، تے پیندی سٹے ساس کہن لگی اے جڑی آئی ہے نا بڑی بد نصیب ہے، اوندی گئی پتر ڈگ پیا، اوندی گئی چوری ہو گئی، اوندی گئی انج ہو گیا۔ حضرات چوری کرنا والے تے چور کر کے لے گئے، سامان چوری کر کے لے گئے چور، تے بد نصیب اے بیچاری کیویں ہو گئی؟ ایویں ہی جڑا نا اسی یہ باتاں اپنے کولوں بنائیاں نے، یہ ساریاں باتاں ناجائز نے۔ بد نصیب عورت حقیقت اندر کیڑی ہے؟ 6 عورتاں بد نصیب نے۔ کنیاں عورتاں؟ بولو، میرا دل نہیں کردا میں تو بلانا نہیں، بس میں جلدی جلدی تقریر کرنی ہے تے میں نو یہ کہنا نہ پوے بھی بولو اچھی بولو انج کرو۔ وہ دی وجہ ہے کہ میں وقت بچانا چاہنا، علماء کرام دا خیال کرنا چاہنا۔ 6 عورتاں بد نصیب نے۔ کنیاں عورتاں؟ 6 عورتاں۔ لیکن اے دا کوئی مطلب اے نہ لوے کہ اسلام اندر عورتاں ہی بد نصیب نے، اسلام یہی دسدا کہ عورت ہے ہی بد نصیب ہے؟ نانا، اسلام جنہ عورت نو مقام دیندا ہے اینا مقام دنیا دا کوئی اور مذہب عورت نو دے ہی نہیں سکتا جتنا عزت اسلام نے عورت نو دیتی گئی۔ تسی کہو گے دلیل قرآن و حدیث دی دلیل تے بعد اندر کران گے، ذرا دیکھو کا اپنے ملک اندر، ذرا دیکھو کا مغربی تہذیب اندر، ذرا دیکھو کا یورپ اندر، امریکہ اندر، انگلینڈ اندر، یو اے اندر، یو کے اندر، انہاں علاقیاں دے اندر دیکھو
اسلام تو ہٹ کے باقی ہر مذہب دی عورت بے پردہ نظر آ رہی ہے، گندے لباس اندر نظر آ رہی ہے، فوش انداز اندر نظر آ رہی ہے، اور جناب دا کوئی طور طریقہ نہیں۔ ہی اس بات دی دلیل ہے کہ جنی عزت عورت نو اسلام دندا ہے، دنیا دا کوئی دین اور دنیا دا کوئی مذہب نہیں دے سکتا۔ اے تے دنیاوی دلیل ہے۔ ہن دینی دلیل میں تواڈے سامنے اللہ دے قرآن تو پیش کر کے پھر 6 عورتاں دا بالکل اختصار نال ذکر کر کے بات ختم کراں گا۔ دعا کرو میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو سارے نو اودے تے عمل دی توفیق عطا فرمائے۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب دے محمد صلی اللہ علیہ وسلم اے چک دے گلدستہ اللہ اکبر، اللہ توجہ کرنا دراؤ حضرات زی وقار ہے۔ جتنا درجہ عورت نے اسلام دے رہی ہے اتنا درجہ کوئی اور مذہب نہیں دے سکتا۔ اللہ دا قرآن بیان کر دے، فرمایا ان المسلمین والمسلمات والمؤمنین والمؤمنات والقانتین والقانتات والصادقین والصادقات والصابرین والصابرات والخاشعین والخاشعات والمتصدقین والمتصدقات والصائمین والصائمات والحافظین فروجکم والحافظات والذاکرین اللہ کثیرا والذاکرات اعد اللہ لهم مغفرتا واجرا عظیما۔ اللہ اچھی آکھو سبحان اللہ۔ جے تسی سبحان اللہ اڑی آکھی نا میں سمجھا گا بھی قاری صاحب دی تقریر دا تو اڈے تے اثر ہی کوئی نہیں ہویا۔ اثر تے تاں یا بھی سبحان اللہ نانا اے آواز گونج جائے ذرا اچھی کہو سبحان اللہ۔ اللہ اکبر، اللہ توجہ کرنا دراؤ۔ اللہ فرماتے نے مسلمان مرد تے مسلمان عورتاں، نیک مرد تے نیک عورتاں۔ اللہ اکبر، زکات ادا کرنے والے مرد تے زکات ادا کرنے والیاں عورتاں، روزہ رکھن والے مرد تے روزہ رکھن والیاں عورتاں، نماز پڑھن والے مرد تے نماز پڑھن والیاں عورتاں، سچ بولن والے مرد اور سچ بولن والیاں عورتاں، اپنے وجود دی حفاظت کرنے والے مرد، حفاظت کرنے والیاں عورتاں۔ اللہ فرماتے نے اعد اللہ لہم، اے نہیں آکھیا عورتاں ہور جنت اندر جان گیاں، مرد ہور جنت اندر جان گے، نماز پڑھن والے بندیاں نو ہور اجر ملے گا، عورتاں نو ہور اجر ملے گا، نہ بلکہ فرمایا اعد اللہ لہم مغفرتا واجرا عظیما۔ فرمایا انہاں ساریاں نو اللہ تعالی اجر عظیم عطا کرے گا، انہاں ساریاں نو اللہ تعالی جنت عطا کرے گا۔ اگر نماز پڑھے مرد تے ہوگی جنت اندر، اگر نماز پڑھے عورت تے ہوگی جنت دے اندر۔ اسلام کہندا ہے عورت نو اسلام نے پیچھے نہیں کیتا، بلکہ اسلام نے عورت نو تے مرد نو ثواب اندر جنت دین اندر برابر رکھیا ہے۔ اللہ اکبر، اللہ توجہ کرنا درام حضرات زی وقار آؤ ذرا حدیث دا مطالعہ کریے تے پتہ لگدا ہے اللہ تعالیٰ نے عورتاں تے اپنی خصوصی رحمت فرمائیے۔ اسلام اندر ایسیاں عورتاں ملدیاں نے کہ جنہاں نو اللہ نے ایویں ہی معاف کر دیتا ہے، اللہ نے ایویں ہی جنت دے دیتی ہے۔ نا صحیح حدیث اندر بات موجود ہے، ایک بدکارہ عورت تے بری عورت ہے، لیکن اس
عورت نے کو کتے دے بچے نو پانی پلایا رب نے جنت دے چھڈی اینا کو عمل کیتا رب نے جنت دے دیتی اللہ مسند احمد اندر ویت موجود ہے میرے پیغمبر دے صحابی جاندے پہنے ایک جگہ تے نبی پاک دے یار شام دے وقت رکے نے تے میرے پیغمبر دے صحابہ پڑاؤ ڈال کے بیٹھے لینا نار دی بستی دے وچ کو بڑھا جا بابا آیا میرے پیغمبر واسطے روٹی لے کر کے آیا نبی پاک واسطے پانی لے کر کے آیا پھر نبی پاک تو نے بسترا بچھایا پھر میرے پیغمبر نو پانی پر کے وضو واسطے لیا کر کے دیتا یعنی نبی پاک دی خدمتاں کیتیاں میرے محبوب دیتے اتنا راضی ہو گئے آقا فرماتے نے صبح دا جب دو وقت ہویا آقا فرماتے نے بابا جی میں تو اڈے تے بڑا راضی ہو گیا ماں آج منگو کی منگنا چاندے جے جو منگو گے میں دے چھڑا گا میرے پیغمبر نے گل آکھی اگو بابا کی کہندا محبوب میں نے کو اونٹ دے دیو میں نے کو اونٹ چاہی دائے اللہ دے پیغمبر نے کڈی وڈی گل کیتی انہیں کی گل کیتی محبوب میں نے اونٹ دے دیو میرے پیغمبر فرماتے نے بابا مرضیاں تیریاں اسی کڈی وڈی آفر کیتی ہے تے تو کڈی چھوٹی شے منگ لئی نا چل ٹھیک ہے تینوں اٹھ چنگا لگدا تے نبی پاک نے اونٹ دے دیتا جدو بابا اٹھ لے کر کے نکلن لگا آقا فرماتے نے بابا تو تے اس عورت دا بھی مقابلہ نہیں کیتا جس عورت نے بنی اسرائیل دی اس عورت دا مقابلہ اینی گل کر کے نبی پاک چپ ہو گئے بابا چلا گیا انہیں اگلی گل ہی نہیں پوچھی نبی پاک دے صحابہ پریشان نے اللہ دے پیغمبر نے پوری گل کیوں نہیں کیتی آقا نے اینا کیا تو اس عورت دا مقابلہ کیتا کیڑی عورت ہے نبی پاک نے دسیا کوئی نہیں ایک صحابی اگے بڑھیا عرض کردہ محبوب سنیا میں پوچھنا چاہنا ماں وہ عورت بنی اسرائیل دی کیڑی عورت سی اور میرے پیغمبر دسن لگے نے توجہ کرنا درا مسند احمد دی روایت صحیح روایت بیان کر داتے ماں آقا فرماتے نے سیدنا حضرت یوسف علیہ السلام جدو دنیا تو جان لگ حضرت یوسف پیغمبر نے خط لکھیا ایک وصیت نامہ لکھیا اور وہ اندر لکھیا گل سنو میں جدو دنیا تو چلا جاواں جتنی دیر تک بنی اسرائیل مصر اندر رہن گے اتنی دیر تک میرا پاک بدن تھی رکھنا ہے جدو بنی اسرائیل تو جان لگن کلیا نہیں جانا میرے بدن نال لے کر کے جانے حضرت یوسف پیغمبر نے وصیت لکھی رب دے پیغمبر خالق کائنات کو چلے گئے وقت گزردا گیا حضرت موسیٰ پیغمبر دا دور آ گیا اللہ تعالیٰ نے آسمان تو رب دے پیغمبر موسیٰ نو فرمایا موسیٰ جی بنی اسرائیلیاں نو کہو تیاری کرنے یہ تو جانا پوے گا یہ علاقہ تو انو چھڑنا پوے گا آپ نے بنی اسرائیل نو جمع کیتا تے فرمایا جلدی جلدیاں تیاریاں کر لو میرے رب دا ڈران والا تے سانو علاقہ چھڑنا پوے گا وہ کہندے نے موسیٰ پیغمبر علاقہ تے چھڑن واسطے تیاراں لیکن یوسف پیغمبر دی وصیت ساڈے بزرگاں سانو سنائیے اس وصیت عمل کرنا ہے وصیت وے کہ رب دے پیغمبر یوسف دا جسم پاک نال لے کر کے جانا ہے اللہ حضرت موسیٰ فرماتے نے ٹھیک ہے کوئی گل نہیں لیکن نہیں جی کرو نا تواڈے چوں کیڑا بندہ ہے جڑا مینوں ایک گل دس دے وے کہ حضرت یوسف پیغمبر دی قبر کس جگہ تے بے وہ کہندے نے جی ساڈے وچوں تے کسے بندے نو پتہ کوئی نہیں فرمایا کوئی بڈھا بندہ لبو بڈھے بندے نو بھی پتہ کوئی نہیں اللہ حضرت موسیٰ پیغمبر لبدیاں لب دے ایک مقام تے پہنچے پتہ لگا ہے کہ بالکل بوڑھی تے ضعیف العمر عورت ہے اس عورت نو حضرت یوسف پیغمبر دی قبر دے بارے علم ہے اللہ دے پیغمبر موسیٰ اس عورت دے کول چلے گئے اور
जाके फरमाते ने बीबी मैनू पता लगा कि तेनू रब दे पैगंबर यूसुफ दी कबर दे बारे इल्म है। अल्लाह को बीबी कहंदी है जी जी मैनू रब दे पैगंबर हजरत यूसुफ अलैहिस्सलातु वस्सलाम दी कबर दा इल्म है। अल्लाह दे नबी मूसा फरमाते ने फिर मैनू दस ना कबर दा पता। वो कहंदी है कबर दा पता जरूर है पर मैं तेनू दसना नहीं। कबर दे बारे इल्म जरूर है पर मैं तेनू दसना नहीं। कबर किथे वे वेखना वेखना इस्लाम दे अंदर औरत दा मुकाम देखना। अल्लाह ने ते एवें ही औरतां नू जन्नत दे दित्ती है ना कदर कीता औरतां दा। सुनना जरा अल्लाह अकबर दा मैं तुहानू कबर दे बारे नहीं दसना। आपने फरमाया बीबी दौलतां चाहिदियां ने कहंदी ना ना पैसे चाहिदे ने कहंदी ना ना हर गल कर गल की गे ओ कहंदी गे गल वे जितनी देर तक मैनू अल्लाह दे कोलों तू जन्नत नहीं ले करके देवेंगा मैं तेनू कबर दा पता नहीं दसांगी। अल्लाह रब्बुल इज्जत आसमाना तो ऐलान करके कह देवे मैं इस बीबी नू जन्नत दे दित्ती गे मैं तेनू कबर दा पता दस देवांगी। रब दे पैगंबर मूसा ने अपनी नजरां झुका लिया पता नहीं किंज दी औरत जिंदगी दे अंदर अमल पता नहीं किंज दे कीते ने मैं जन्नत लेके देवां ते किवें देवां मैनू ते पता ही नहीं किंज दे अमल करदी रही है ना। आसमाना तो अल्लाह ने रूहुल कुदस नू भेजिया जिब्रील अमीन आए अल्लाह की करदे ने ये सोने पैगंबर मूसा आसमाना तो अल्लाह ने मैनू ये पैगाम दे करके भेजिया मेरे पैगंबर मूसा ने बात कह दियो ना अल्लाह ताला नु इस बीबी दी शर्त लगाना इतना पसंद आए अल्लाह ने इस बीबी दे गुनाह भी माफ कर दिते ने इनू जन्नत भी अता कर छड़ी है। जन्नत भी पक्की गुनाह भी माफ हो गए। अल्लाह ते इंज औरतां नू जन्नत पिया देंदा है। इस वास्ते कोई बंदा ए ना समझे कि इस्लाम औरत नू इज्जत नहीं देंदा इस्लाम औरत नू मुकाम नहीं देंदा इस्लाम दी औरत नू इज्जत देंदा पिया है। इज्जत नहीं तो और क्या है। मेरे पैगंबर दे आन तो पहला हालात की सन किते औरत नू रजम कीता जा रहा है किते औरत दी इज्जत लुटी जा रही है। जिवें तुहाडियां इलाकियां दे अंदर सब्जियां दियां मंडियां ने ये भी उन्हां इलाकियां दे अंदर औरतां दियां मंडियां आया करदियां सन। अल्लाह मेरे पैगंबर आए रहमत कायनात आए मेरे पैगंबर आए मुशफिक पैगंबर आए मेरे पैगंबर आए रहम दिल पैगंबर आए मेरे पैगंबर आए प्यारे पैगंबर आए। अल्लाह अकबर आमदे गए ते रहमत हो गईयां आमदे गए ते बरकत हो गईयां। अल्लाह वाला बड़े प्यारे अंदाज अंदर कहंदा है कि शाखे दो जहान आया आमना दे घर शाखे दो जहान आया आमना दे घर बन के आया सारे अंबिया दा अफसर शाखे दो जहान आया आमना दे घर वो छा गई बखार अज गुलशन वीरान ते छा गई बखार अज गुलशन वीरान ते हर सू उजाला होया मदनी दे आन ते हर सू उजाला होया मक्की दे आन ते हर सू उजाला होया आका दे आन ते कुफर दे ऐवान होए कुफर दे ऐवान होए ज़ेरो ज़बर कुफर दे ऐवान होए ज़ेरो ज़बर बढ़ के आया सारे अंबिया दा अफसर शाखे दो जहान आया आमिना दे घर। अल्लाह अकबर। लिहाजा कोई मुस्लिम बंदा या कोई गैर मुस्लिम बंदा या कोई इंज दा बंदा जिहड़ा गैर मुसलमान नाल अटैच है वो ये ना कह देवे लो जी इस्लाम दे अंदर ते बदनसीब ही बदनसीब में नाना इस्लाम अंदर औरत है ही खुश नसीब है लेकिन बदनसीब केड़ी औरत है 6
عورتاں بد نصیب نے توجہ کرنا پہلی عورت اللہ اکبر اللہ توجہ کرنا دراؤ حضرات تیزی وقار اللہ دی نافرمان عورت بد نصیب عورت جڑی اللہ دا کہنا نہ مننے جڑی اللہ دا حکم نہ مننے جڑی اللہ دا پیغام نہ مننے جڑی اللہ دا قرآن نہ مننے تے اللہ دا آرڈر نہ مننے حضرات تو عورت بڑی بد نصیب عورت ایڈی بد نصیب عورت نہ وہ سورب مودی نیکی دا کوئی فائدہ نہیں ہوئے گا وہ سورب مودیاں کیتیاں چھائیاں دا کوئی فائدہ نہیں ہوئے گا اگر عورت اللہ دینا فرمانی کر دیا مر جائے گی وہ سورب مودی کوئی نیکی کم نہیں دے گی حتیٰ کہ کسے ولی دی سفارش بھی کم نہیں دے گی سورہ تحریم میں اللہ اکبر 28واں پارہ ہے آخری آیات نے اللہ فرماتے ہیں ضرب اللہ مثلا للذین کفروا امرأۃ نوح وامرأۃ لوط کانتا تحت عبدین من عبادنا صالحین فخانتاہما فلم یغنیا عنہما من اللہ شیئا اللہ فرماتے ہیں دو بد نصیب عورتاں ایک حضرت نوح علیہ السلام دی بیوی ایک حضرت لوط علیہ السلام دی بیوی کانتا تحت عبدین من عبادنا فرمایا اے دوویں عورتاں ساڈے نیک بندیاں دے نکاح اندر سن ساڈے دو نبیاں دے نکاح اندر سن فخانتاہما انہاں دوواں عورتاں نے ساڈے نبیاں دیاں خیانتاں کیتیاں خیانت دا مطلب نہیں کہ مال اندر خیانت کیتی خیانت دا مطلب نہیں عصمت اندر خیانت کیتی نہ بلکہ خیانت دا مطلب بے کیوں نہ عقیدے اندر خیانت کیتی ساڈے نبی ساڈی دعوت دیندے سن تے بیویاں ساڈے رستے تو روک دیاں سن بیویاں ساڈے نال مخالفت کر دیاں سن تے کی بنیا اللہ فرماتے نے انہاں دوواں اور عورتوں اسی معاف نہیں کرنا یہ دوویں عورتاں نار اندر جان گیاں اللہ کو اکبر رب دے نبیاں دے گھر اندر رہیاں پھر بھی جنت نہیں لے سکیاں بد نصیب نہیں توڑ کیا نے لیکن بد نصیب ہویاں کیوں نے ہویاں اس واسطے نے کہ اے اللہ دیاں نافرمان سن اس واسطے لاؤڈ سپیکر دے ذریعے پنڈ دے کسے کونے تے میری کسے ماں بہن تک پیغام پہنچ جائے میں کہاں گا اللہ دینا فرمانی نہ کریا کر میری بہنہ رب دینا فرمانی تو بچیا کر جڑی عورت اللہ دینا فرمانے رو بد نصیب عورت اور توجہ کرنا دوسری عورت کیڑی بد نصیب حضرات تیزی وقار دوسری عورت او بد نصیب جڑی اللہ دے رسول دینا فرمانے میرے پیغمبر دینا فرمانے اللہ دے نبی نو مندی نہیں نبی پاک دا حکم مندی نہیں میرے پیغمبر دیاں حدیثاں مندی نہیں بڑی نا فرمانے تے بڑی بد نصیب عورت نہ اللہ دا قرآن 29واں 30واں پارہ سورہ لہب اندر اللہ فرماتے نے تبت یدا ابی لہب و تب جڑا ابو لہب نا وہ دی بیوی دا نام اروا ہے وہ دی کنیت ام جمیل ہے ابو لہب میرے پیغمبر دا دشمن تے بیوی اپنے خامت تو ود کے دشمن میرے پیغمبر نال دشمنیاں کرن والی رات نو کنڈے کٹھے کر کے لے کر کے آمدی جدو نبی پاک آرام کر دے تے میرے پیغمبر دے دروازے تے باہر کنڈے کھلار دین دی تاکہ نبی پاک فجر واسطے نکلن گے پیراں چ کنڈے وج جان گے تاکہ نبی پاک بیت اللہ دے اندر اللہ دی عبادت کرن جان گے پیراں چ کنڈے وج جان گے یا کوئی اور بچہ محمد دا کاروبار نکلے گا صلی اللہ علیہ وسلم
वसल्लम ओदे पैरां च कंडे वज जाणगे ना एडी ना फरमान मेरे पैगंबर दी औरत ना अल्लाह ताला ने दी एदी इस हिजो अंदर हरे दी तौहीन अंदर हरे दियां बद करतूतां दे अंदर एक पूरी जनाब सूरत नाज़िल फरमाई फरमाया तब्बत यदा अबी लहब व तब मा अगना अन्हु मालुहु व मा कसब आगे फरमाया अगली आयत अंदर वमराअतुहु हम्मालतल हतब अल्लाह ओदी औरत गुलाब दी बड़ी बुरी औरत ना जदों कुरान दी ओने आयत सुनी ना हाथ अंदर पत्थर चुक ले ते नबी पाक नू मारन वास्ते आ गई हजरत बकर सिद्दीक भी खड़े ने ते नबी पाक भी खड़े ने इंज पत्थर चुकिया ते नबी पाक वाल दौड़दी हुई आंदी है जदों करीब पहुंची अल्लाह ताला ने अखां तो अन्ना कर छड़िया सिद्दीक अकबर नजर आंदे पै ने नबी पाक नू नजर ही नहीं आंदे पै अल्लाह दे पैगंबर नू दिसदे ही नहीं पै अल्लाह की कहंदी है मैनू पता लगा सिद्दीक जेड़ा तेरा यार मुहम्मद नाम सल्लल्लाहु अलैहि वसल्लम वो मेरी तौहीन करदा है मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम मुस्कुराई जा रहे ने हजरत सिद्दीक फरमाते ने बीबी मेरे यार ने ते तेरी तौहीन अंदर एक जुमला भी नहीं बोलिया सिद्दीक ने सच्ची गल कीती क्यों इस वास्ते कि मेरे पैगंबर ने नहीं बोलिया खालिक़े कायनात ने बोलिया है अल्लाह ताला ने बोलिया है अल्लाहु अकबर इना फरमान औरतें एदा अंजाम की होया एदे गले दे अंदर एक सोने दा हार है ना कहंदी ये हार मैं बेच देना है और बेच करके मैं मुहम्मद दी मुखालफत दे अंदर लगा देना है अल्लाह ताला नु जुमला इतना गंदा लगा एक दिन जा रही है ना एदे गले दे अंदर एदी सवारी दा रस्सा पै गया एदा गला घुटिया गया फांसी आ गई मर गई बदबख्त औरत मेरे पैगंबर दी नाफरमानी दे अंदर मरी कौन बदनसीब औरत अल्लाहु अकबर तीसरी बदनसीब औरत केड़ी गे हजरत ज़ीवकार जादू करने वाली या जादू करवाण वाली जादू करने वाली औरत दी काफिर आए अल्लाहु अकबर जादू करना कुफर है अल्लाहु अकबर कोड़ो नहीं कर रहा अल्लाह फरमाते ने बला किन्न शयातीन कफरू युअल्लिमुना नास सिहरा फरमाया शयातीन ने कुफर कीता अल्लाह की कुफर कीता फरमाया कुफर की कीता ओ लोकां नू जादू सिखांदे सन जादू सीखना कुफर है जादू करना कुफर है जादू करने वाला बंदा होवे कुफर करदा है जादू करने वाली औरत होवे कुफर कर दी ना इस वास्ते मैं मामा बहना के गुजारिश करांगा ए जादू दे चक्करां दे अंदर ना पिया करो माड़ी जी घर अंदर लड़ाई हो गई चले गए जनाब फलाने दे कोल जाके तवीत लिखाया ताकि जनाब मेरा खामद ठीक हो जाए घर अंदर लड़ाई मुक जाए साडे उस्ताद मोहतरम गल सुनाते ने एक औरत गई ना ते घर दे जनाब सौरा जड़ा बड़ा तंग करदा सी बड़ा परेशान करदा सी अल्लाह परेशान कादा करना यही कहंदा हैगा पुत्र नमाज टाइम ना पढ़िया कर पुत्र नेकी करिया कर वो गई जनाब किसी जान वाले दे कोल पहुंची ओदे कोल जाके 50 रुपये लेके तवीत लिखाया तवीत लिखा के हजे बूहे च पहुंची ते सौरा मर गया खारा मर गया ते बड़ी परेशान हुई कहंदी एडा पहुंचिया खरे तवीत ते की लिखिया वेखा सही जदों खोल के तवीत वेखिया ते उत्ते लिखिया तेरा सौरा मरे ना मरे 50 खरे दे खरे अल्लाहु अकबर अल्लाहु अकबर अल्लाह तवज्जो करना हजरत ज़ीवकार बदनसीब औरत जड़ी औरत जादू करने वाली या जादू करवाने वाली अल्लाहु अकबर बड़ी बदनसीब औरत और जरा तीसरी औरत ते तवज्जो करना हजरत ज़ीवकार चौथी औरत बदनसीब औरत केड़ी है अल्लाहु अकबर अल्लाह तवज्जो करना बेपर्दा औरत
بڑی بد نصیب عورت بے پردہ عورت جنوں پردے دا پتہ کوئی نہیں، جنوں اپنی غیرت دا پتہ کوئی نہیں، جنوں اپنی عصمت دا پتہ کوئی نہیں، جڑی بدارم در بے پردہ ہو کر کے پھر دیگے، جڑی فٹنگ والا لباس پا کر کے پھر دیگے، جڑی شارٹ کٹ لباس پا کر کے پھر دیگے، جڑی مغربی تہذیب دے رنگ اندر رنگی جا رہی ہے، وہ کہم دیگے میں ماڈرن ہو گئی ہوں۔ میں کہنا بی بی تو ماڈرن نہیں ہو گئی، تو تے بد نصیب ہو گئی ہے، تو تے اللہ دیاں نظراں دے اندر بڑی کٹ ہو گئی ہے نا۔ مسلم شریف اندر بیٹھے اللہ اکبر اللہ، اور مشکات شریف اندر بیٹھے امام بغوی نے اس حدیث نو پہلی فصل اندر نقل کیتا ہے۔ آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا، آقا فرماتے نے کل قیامت دا دن ہوئے گا، انج کر کے اب کئی جدیاں عورتاں قیامت دے قریب بن گیاں، نساء کاسیات عاریات مائلات ممیلات۔ میں نہیں کہہ رہا، میرا پیغمبر فرما گئے، آقا فرماتے نے جدیاں گندیاں عورتاں ہون گیاں، ورنہ جسم تے لباس پایا ہوئے گا لیکن لباس دے باوجود ننگیاں ہون گیاں۔ آریات کی معنی آریات دا ننگیاں، محبوب دا مطلب کیے فرمایا یاد لباس اتنا مختصر ہوئے گا اور اب دا جسم کجے ہی نہیں جائے گا۔ آج لباس کنا مختصر ہے، لباس مختصر ہے، پیسے مختصر نہیں۔ لباس آئے 15,000 دا لیکن وہ جندر اتنا کپڑا نہیں آیا کہ مسلمان دی بیٹی دے بازو کج لے جامن۔ ایک لباس آیا 30,000 روپے دا، آیا بڑا مہنگا ہے، پر وہ جندر اتنا کپڑا نہیں آیا کہ عورت دا چج نال جناب سر کج لیا جائے۔ ایک ایک دوپٹہ جدے تے جناب کئی کئی مہینے کڑھائیاں کیتیاں جاندیاں نے، کئی کئی موتی لگائی جاندے نے، کئی کئی پیسے خرچ کیتے جاندے نے، لیکن جدو مسلمان دی بیٹی دے سر اتے آندے وہ سر تے لین دے باوجود بھی وہ دے سر دے بال نظر آ رہے، وہ دا چہرہ نظر آ رہا، وہ دا جسم نظر آ رہا۔ میں پوچھنا چاہنا کیا تیرے کول اینے پیسے لان دے باوجود بھی اگر تیری بیٹی دی عصمت چھپ نہ سکے، میں نو دس تیرے پیسیاں دا کیا فائدہ، تیری دولت دا کیا فائدہ۔ اللہ اکبر اللہ، میرے پیغمبر نے فرمایا، آقا فرماتے نے لباس پہنے ہوئے گا لیکن لباس دے باوجود ننگیاں ہون گیاں۔ لباس اتنا تھوڑا جا ہوئے گا تے شارٹ کٹ ہوئے گا، لباس اتنا تنگ ہوئے گا تے اتنا باریک ہوئے گا۔ اللہ اکبر اللہ، توجہ کرنا درا، نبی پاک فرماتے نے مائلات ممیلات، لوکاں نو اپنی طرف مائل کرن والیاں ہون گیاں۔ جڑا بندہ دیکھے گا مائل ہو جائے گا، جسم تے جدیاں خوشبویاں لا کر کے آن گیاں، اگلے چوک اندر جان گیاں تے پچھلے چوک تو خوشبواں جی آندیاں کھول گیاں۔ اللہ اکبر اللہ، محبوبہ کڈیاں بد نصیب عورتاں نے، میرے پیغمبر فرماتے نے لا یدخلن الجنہ ولا یجدن ریحہا، ایڈیاں گدیاں عورتاں نے انہاں نو رب دی جنت نہیں لبنی، جنت لبنی تے دور دی گل، انہاں نو جنت دی اللہ نے خوشبو بھی نصیب نہیں کرنی۔ اللہ اکبر اللہ، رب تیزی وقار جنوں جنت نہیں ملی وہ بد نصیب نہیں تے اور کون ہے؟ جنوں جنت دی خوشبو بھی نہ لبے وہ بری نہیں تے اور کیا کھے؟ پنجویں عورت کیڑی یہ توجہ کرنا درام، بے صبری کرن والی عورت۔ اللہ اکبر اللہ، ادھر گھر اندر فوت کی ہو گئی نا، فوت ہو جان والا دنیا چھڑ کر کے چلا گیا ہے، میت ایتھے پئی ہے، رون والے اپنیاں آباداں چوتھے گھر اندر جاندیاں پیاں نے۔ وہ جس عورت نے کدی گھر چو قدم باہر نہیں سی رکھیا، اج دی آواز نہ روندی پئی ہے کہ دی آواز بازار اندر جاندی پئی ہے، وہ جدا چہرہ جتا کسی نے نہیں دیکھیا، لیکن جو دی آواز بار تک جاندی پئی نا، مرن والا مر جاندے، دنیا تو جان والا چلائی جا کر دے، لیکن دائی مطلب نہیں کہ تو گنہگار ہو جاویں، تو واویلا کرے، تو چوچی آواز نال بین نکالے، نا بے صبری کرن والی عورت بڑی بد نصیب عورت ہے۔ میرے پیغمبر فرماتے ہیں، مسلم شریف دی روایت ہے، آقا فرماتے ہیں جڑی عورت اس طریقے نال واویلا کر دیاں
بے صبری کردیاں دنیا تو چلی گئی کل قیامت دا دن ہوئے گا ایدہ جسم جدہ بنا دیتا جائے گا ایدے سارے جسم تے خارشی خارش ہوئے گی آپ ہی اپنے حق اللہ اپنا جسم آپ ہی کٹ دی پئی ہوئے گی اللہ میری ماں بہنوں صبر تو کم لیا کرو دنیا تو جان والا چلا جاتے صبر کریا کرو علی جی صبر دا حکم دن دے گئے میرے پیغمبر صبر دا حکم دیتے گئے میری آقا نے کئی ایک مقامات تے عورت میں دیکھیا قبرستان اندر ایک قبر تے بیٹھی ہے روندی پئیے آقا فرماتے نے اتق اللہ واصبری بی بی صبر کریا کر حضرت علی نے صبر دا حکم دیتا میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم دے کول حضرت علی کھڑے نے میرے پیغمبر دنیا تو تشریف لے جا چکے نے حضرت علی فرماتے نے سونیا نبیا آج اگر تو صبر دا حکم نہ دیتا ہوندا آج علی اتنا کروندا کہ روڑ دیاں مثالاں کم کر دیندا حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ نے میدان کرب و بلا دے اندر مصیبت دے اندر پریشانیاں دے اندر حضرت امام نے صبر دا حکم دیتا ہے نا اپنے مستورات نو خیمے دے اندر جمع کیتا اور جمع کر کے فرمایا اوسی کننا اذا انا قتلتو میں تانوں وصیت کردا پیاواں جدوں میں میدان کربل دے اندر دین تو قربان ہو جاواں میرا لاشا تڑپے میں تانوں وصیت کردا پیاواں کہ تسی واویلا نہیں کرنا تسی بے صبری دا مظاہرہ نہیں کرنا اور بد نصیب عورت جڑی جناب باویلا کر دیگے بے صبری دا مظاہرہ کر دیگے اللہ اکبر اللہ توجہ کرنا حضرت ذی وقار ایک عورت بے صبری تو علاوہ اللہ اکبر اللہ خامد دی نافرمان عورت یہ بھی بڑی بد نصیب عورت جڑی اپنے خامد دا کہنا نہیں مندی جڑی اپنے خامد دی گل نہیں مندی خامد بولاندا رہے دی گل دی پرواہ نہیں کر دی اللہ اکبر میرے پیغمبر نے فرمایا خامد اپنی بیوی نو بلاوے بیوی اگو خامد دی گل دا جواب نہ دے وے تو دی گل نو رد کر دے وے میرے پیغمبر فرما دینے خامد دے حکم نو رد کر دین والی عورت اللہ دے فرشتے نام تا پا دینے اللہ بڑی بد نصیب عورت جڑی اپنے خامد دی گل نہیں مندی خامد کما کے لیا بیتے تیرے واسطے بار جناب پھکے تے تیرے واسطے تے تیرے بچیاں واسطے وجہ اپنے خامد دی قدر نہیں کر دی میرے پیغمبر نے فرمایا تبرانی دی روایت راوی مختلف ہی ہے میرے پیغمبر فرماتے نے آقا فرماتے نے ایسی عورت جڑی اپنے خامد دا لڑ پئیے جنی دیر تک صلح نہیں کرے گی اللہ دی کوئی نماز قبول نہیں کرے گا جنیاں مرضی پڑی جائے اللہ تعالی سورب دی کو نماز قبول نہیں کرے گا اتنی بد نصیب عورت اتنی بری عورت میں اپنی ماما بہنا کے گزارش کرانگا عزت کریا کرو اپنے سر دے تاج دی احترام کریا کرو اپنے خامد دا اللہ تانوں مقام کی عطا فرمائے گا مقام کی ملے گا اللہ دا قرآن اللہ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینے تے نازل والا قرآن فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم ان المسلمین والمسلمات والمؤمنین والمؤمنات والقانتین والقانتات والصادقین والصادقات والصابرین والصابرات والخاشعین والخاشعات والمتصدقین والمتصدقات والصائمین والصائمات والحافظین فروجهم والحافظات والذاکرین اللہ کثیرا والذاکرات اعد اللہ لهم مغفرة وأجرا عظيما
اللہ اکبر. میری دعا ہے میں جو کچھ بیان کیتا اللہ عمل دی توفیق عطا فرمائے. موضوع نو پورا کمپلیٹ کرم دی کوشش کیتی ہے. اگر کو کمی کوتاہی رہ بھی گئی ہوئے تے کوئی گل نہیں. جامعہ مسجد مکہ اہل حدیث مدینہ ٹاؤن صحیح وار روڈ جمدر جمعہ پڑھائی دے انشاءاللہ. باقی کسراں اتھے کٹ چھڈاں گے. وآخر دعوانا الحمدللہ رب العالمین.